سارے نبیاں تے رسولاں دے اتے اللہ نے آمینہ دے لال علیہ السلام نو نمایا، اللہ پاک نے مقام بھی دیتا ہے، شان بھی دیتی، یعنی او عظمتاں، او فضیلتاں، او شاناں، او مقام، او رفعتاں کسے نبی تے رسول نو نہیں ملیاں جڑیاں اللہ نے آمینہ دے لال محمد رسول اللہ نو دیتیاں صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جتنے انبیاء آئے نے انہاں نو صرف نبی منن نہ گزارا ہے، آمینہ دے لال نو صرف نبی منن نہ گزارا نہیں جب تک اسی انہاں نو آخری نبی نہیں مننا گے۔ اس وقت تک کوئی انسان بھی مسلمان نہیں ہو سکتا جب تک وہ دا عقیدہ ختم نبوت نہ ہوئے۔ پیغمبر نو آخری نبی نہیں تسلیم کران گے اسی مسلمان نہیں، پہلے انبیاء نو صرف نبی مننا گے گزارا ہے۔ اور قرآن دے شروع دے اندر بھی اللہ نے ایک بڑی کمال کی گل کی تھی، والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون۔ اللہ نے میرے محبوب وہ لوگ جڑا تھوڑے تے ایمان لے آیا، جو نازل ہویا ہے آقا تے نازل کی ہویا ہے اے قرآن، جو تھوڑے تے نازل ہویا ہے قرآن اللہ دے رسول تے نازل ہویا ہے، وہ لوگ جڑے ایمان لے آئے جو تھوڑے تے نازل کیتا گیا، وما انزل من قبلک جو تھوڑے تو پہلے نازل کیتا گیا، پہلے تورات انجیل زبور صحف ابراہیم۔ ہن اللہ نے بعد دی گل نہیں کیتی، پہلے دی گل کیتی ہے، تے اگے اللہ نے کیا وبالآخرۃ ھم یوقنون، یعنی اللہ نے پہلی گل کرن تو بعد آپ دی موجودہ کتاب دی گل کرن تو بعد اگے پھر اللہ نے آخرت دی گل کیتی ہے۔ بین دلیل ہے ہن نبی تو بعد نہ کوئی کتاب آنی ہے تے نہ کوئی نبی آنا ہے، نہ کوئی شریعت آنی ہے، ہن قیامت ہی آنی ہے۔ کوئی سمجھ آ رہی جے کوئی نہ؟ ہن نبی تو بعد کوئی نواں نبی بولیا جے نا، نواں نبی ہن قیامت آنی ہے، نبی آنا ہن قیامت آنی ہے، نوی شریعت آنی ہن قیامت آنی ہے، نواں قرآن نازل ہونا، کوئی نوی کتاب بھی نہیں آنی، نواں نبی بھی نہیں آنا، نوی شریعت بھی نہیں آنی، تے نوی امت بھی بولیا جے نا تسی آخری امت ہو بولو تے صحیح، نوی امت بھی نہیں آنی۔ نبوت کا دروازہ بند ہو چکے ہے، ہن کوئی ذلی بروسی کسے کسیٹی دا پتر نبی بن سکتا؟ تسی بول دے نہیں، تسی ٹھلے ہو جے ہیں۔ قرآن دے اندر 100 دے قریب آیات نے جیڑیاں نبی دی ختم نبوت تے دلالت کر دیا نے، اور 200 دے قریب احادیث نے جیڑیاں نبی دی ختم نبوت دے اتے دلالت کر دیا نے۔ سنیے پہلی ایت، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اونچی کہہ دیو سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سونیا محبوبہ مردان دے وچوں نہیں کسے دے باب، او تے اللہ دے رسول نے اور خاتم النبیین نے۔ آقا فرماندے نے انا خاتم النبیین، میں خاتم النبیین۔ میرے محبوب جی خاتم النبیین دا معنی کی ہے؟ فرمایا لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ
फरमाते ने वा इज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुन मुसद्दिकुल लिमा मअकुम लतुमिनुन्ना बिही व लतंसुरुन्ना क़ाला अक़ररतुम व अख़ज़्तुम अला ज़ालिकुम इसरी क़ालू अक़ररना क़ाल फ़शहदू व अना मअकुम मिनश शाहिदीन। फरमाया ये आयत तो नाज़िल हुई है। एक कॉन्फ्रेंस किथे हो रही है? आलमे अरवाह के अंदर। एक रब ने कॉन्फ्रेंस की नबी दी खत्मे नबूवत दी, एक कॉन्फ्रेंस की अपनी रबूबियत दी। ते खत्मे नबूवत की कॉन्फ्रेंस सिर्फ नबियां नूं बुलाया आया कि उन्हां च एक घसीटी दा पुत्र काना उल्लू दा पट्ठा भी है सी। वो बोलो तो सही की होया जी। आका फरमाते ने इन्नी मकतूबुन इंदल्लाहि खातमुन नबिय्यीन। अजे आदम दी मिट्टी गोई गई सी, अजे आदम दी जिस्म ते रूह कट्ठा नहीं सी होया, अल्लाह ने मैनू उदों भी खातमुन नबिय्यीन लिख दिता सी। अब वेखे ना, अजे जमीन ते समा मुआर से वजूद च नहीं आया, अजे कोई नबी भी दुनिया ते नहीं आए, आदम दी मिट्टी अजे गोई गई है, ते आका फरमाते ने अल्लाह ने मैनू उदों ही खातमुन नबिय्यीन लिख दिता। सुभान अल्लाह सुभान अल्लाह। ते बाबा जी शमशान फरमाते ने काफ कुन दिया मंजिला अजे पहलियां सल। फिर कह दियो काफ कुन दिया मंजिला अजे पहलियां सल। जदों मेरे मुहम्मद दी लोई होई सी, रब ने लिख दिता खत्म रिसालतां च। मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी, आया पूरे जहान दा चल बन के, जिदी विच बाइबल पेश गोई होई सी। शमशान जमीन नू पाग लग गए, जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। फिर कह दियो ऐ मेरे आदम, ऐ मेरे मूसा, ऐ मेरे ईसा, ऐ मेरे हूद, ऐ मेरे शुएब अंबिया दी जमात जी जी अल्लाह जी मैं कुलाहे नबूवत दे देवां, थानू किताबां दे दियां, शरीयतां दे दियां, मैं थानू दुनिया ते भेज देवां। तुहाडियां नबूवतां, किताबां, शरीयतां, इमामतां दा सिक्का जारी और सारी होए। इस दौरान सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा रसूल आ जाए। अल्लाह जी तुसी दस दियो फिर असां की करना है। फरमाया मुसद्दिकुल लिमा मअकुम, वो तुहाडे सारियां दी तस्दीक करे। अल्लाह जी फिर फरमाया ला तुमिनुन्ना बी वला तनसुरुन्ना। ऐ मेरे नबियो ध्यान ना सुन लवो ना, तुसा फिर शरीयत नहीं अपनी चलाना, तुसा सारे पासे हो जाना। नबूवत दा लाके लिबास शहाना, मुहम्मद प्यारे दे ताबे हो जाना। मता उस वेले कोई इसरार कर लो, हुण तो ही मेरे नाल इकरार कर लो। जदों तक न मैनू वादा दवोगे, उदों तक ना नबूवत लवोगे। इनू आख देनी मुकामे मुहम्मद, तू की जाने खैरुल अनामे मुहम्मद सल्लल्लाहु। हुण आका दे आन तो बाद क़यामत तक किसे नबी दी नबूवत चल सकती है? बोलो तो सही यार। हुण नबियां ने इकरार किया, कालू अकररना। क्यों नहीं चल सकती? आदम दुनिया तो गए, 10 सहीफे नबूवत नाल ले गए, नबी नूह दुनिया तो गए, अपनी शरीयत नबूवत नाल ले गए।
حضرت شیس دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے، حضرت ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے، نبی موسیٰ دنیا تو گئے تورات نبوت نال لے گئے، نبی عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل نبوت نال لے گئے، نبی داود دنیا تو گئے زبور تے نبوت نال لے گئے، آمینہ دا لال دنیا تو شیخو پوریو ٹر گیا ہے، لیکن آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ نواں نبی آنا بول دے نہیں، کوئی نبی آنا نہیں، جس طرح نواں نبی کو نہیں تے میں نواں دین بھی، بولو تے صحیح، دین بھی مکمل ہو گیا ہے۔ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دینے 10 ہجری ہے تے جگاں دے پیر اٹھنی تے بیٹھ کے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں، آسمان تو جبریل قرآن لے کے آندا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے محبوب پیغمبر اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے، نعمت نو پوریاں کر دیتا ہے، تے جگاں دے پیر اٹھنی تے بیٹھے اپنی انگل آسمان دی طرف اٹھاندے نے، آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ چوتھی دفعہ صحابہ ول کے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے، فرمایا تسی بھی گواہ بن جاؤ، اللہ تیریاں گواہیاں قادیاں نے جویں تو دین میرے تے نازل کیتا ہے، میں مینوان اوویں ہی دین صحابہ تک پہنچا دیتا ہے، میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے اچھی بولو گھاٹا بھی بولیا جنا گھاٹا بھی کیتا نہیں۔ ہن جس پیغمبر دے قلب اندر تے پورا دین اترے ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے؟ وہ بول دے نہیں، مولوی نو کیویں دے چھڑی ہے؟ مولوی جتنوں مرضی دین چ وعدہ کرے گھاٹا کرے جو مرضی کرے، انہوں کوئی پوچھن والا نہیں، تو پھر پیچھے لیبل لا دیندہ یہ بدعت حسنہ ہے۔ ہاں دینے کہ نہیں؟ میں تے میرے شیخ بھی کول بیٹھے نے، چوری صاحب بھی آخر پڑھان دے نے، مدرسہ ماشاءاللہ ساڈا اتنا بڑا، آج تک کدی انہاں نو پوچھو کہ بدعت حسنہ بھی کدے ویکھیا جے؟ بولو تے صحیح۔ عربی منجد ہے جدے وچوں مانے ویکھی دے نے مشکل الفاظاں دے، جدوں ہی حدیث دی عبارت پڑھنے ہیں وہ منجد کور رکھی دی ہے پہ مشکل الفاظ کو ہے مانا ویکھ لو۔ عربی منجد دے اندر بھی بدعت حسنہ دا لفظ کو نہیں۔ اگر کوئی مولوی بدعت حسنہ دا لفظ وکھائے، میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا، بول دے نہیں۔ حضرت امام مالک دا ایک قول نقل کیتا ہے علامہ شاطبی رحمہ اللہ نے، وہ کہندے نے امام مالک نے فرمایا سی جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے، پھر انہیں کیا ہے بدعت حسنہ، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، پورا تے اسی کرن رہے ہیں، اس تو پہلے دین پورا نہیں، دین تے پورا اسی کرنے پہ۔ اور میرے بھائیو دین نہیں کسے مولوی پیر دی بات دا نام دین ہے۔ اور کی گل تو ہر روٹی نہیں کھا دی، بول دے کیوں نہیں؟ دین نہیں، دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت جو نکلیا، جو آپ دے قلب اطہر تے نازل ہویا۔